او ماموں جی، کی سوچی پئے او چیزاں اگے رکھ کے؟ او جی جی، بٹ صاحب، تہاڈی گل بالکل ٹھیک اے۔ ایہہ چیزاں تکیاں نا، ایہہ برفی اے برکت دودھی دی، ہیں جی، ایہہ برفی اے، ایہہ جنازہ گاہ سامنے والے دی سرکار، ایہہ ریوڑیاں خالص الغنی ریوڑی دی مشہور 65 سال پرانی شاپ دیاں ریوڑیاں۔ ایہہ سرکار گچک، ایہہ وی انہاں دی بہترین اور مشہور سرکار۔ ایہہ مرسے، VIP الغنی دے فریش مرسے، جہلم شہر دے بہترین مرسے۔ ایہہ بٹ صاحب چیزاں دیکھیاں نا تے شاپر چ پا لگا واں تے ذہن دے وچ اک خیال آ گیا اے، مارو دلا، کہ پردیس وچ وچارے ساڈے رہنے والے، اوہ ہر مہینے سانوں پیسے بھیجدے نیں۔ ہیں جی، انہاں کدی پلٹ کے وی نہیں پچھیا کہ جناب، اوہ پیسے تساں لا چھوڑے نیں، خرچ چھوڑے نیں، نہیں خرچے، کتھے کیتے جے؟ انہاں ساڈے کول کدی نہیں پچھیا۔ اگلے مہینے فیر بھیج چھوڑدے نیں۔ انہاں دیاں محبتاں نیں۔ اسی ہن ایہہ چیزاں بھیجن لگے آں نا، ایہہ برفی، ایہہ ریوڑیاں، مرسے، تے سرکار مہینہ اسی ایہدا ذکر ہی نہیں بھلنا۔ اسی روز پچھاں گے فون تے کہ بھئی جناب، ریوڑیاں کھادیاں سن جے، کیسیاں سن؟ دوئے دن پچھاں گے، اوہ گچک کھادی سی جے، کیسی سی؟ اوہ برفی کھادی سی جے، برکت دودھی دی صحیح سی یا دوئے دی صحیح سی؟ مرسے کھادے سن، کیسے سن؟ اسی ایہو پچھدے رہاں گے۔ اک چیز بھیج کے نا 6 مہینے اسے دا ذکر رہے گا کہ اسی بھائی جی ریوڑیاں بھیج چھوڑیاں، گچک بھیج چھوڑی اے، اوہ مرسے بھیج چھوڑے نیں، برفی بھیج چھوڑی اے۔ ایہہ نہیں تکنا کہ بھئی اوہ جیہڑے ہر مہینے اتنا اتنا مال سانوں گھلدے نیں، ہیں جی، اوہدا تے انہاں کدی اک منٹ واسطے نہیں پچھیا، اک لمحے واسطے نہیں پچھیا۔ تے اسی جناب دو چیزاں بھیج کے نا تے 6 مہینے ذکر ہی کردے رہنے آں، جناب ایہہ چیز کیسی سی، ایہہ چیز کیسی سی۔ ایسا نہیں ہونا چاہیدا، بالکل نہیں ہونا چاہیدا۔ ایہہ محبت دیاں گلاں نیں، احساس دیاں گلاں، جس طرح اوہ چاہت کردے نیں، تسی وی اس طرح چاہت کرو۔ تے جیہڑا جیہڑا میری گل توں ایگری اے، لائک کرو، شیئر کرو تے ویڈیو نوں وائرل کر دیو۔ لو you ہو گیا۔